نماز تے تسی پڑھ دے ہو، ذکر تے تسی کر دے ہو، رب رب تے کر دے ہو، تے تھوڑے جے اہتمام دے نال کر لیا کرو، او دا فائدہ کی ہوئے گا؟ حافظ ابن قیم رحمہ اللہ نے الوابل السیب دے اندر نا ویسے تے لکھیا ہے ذکر دے 100 فائدے نے، تے میرے ال ویکھیو امام ابن قیم جنہ دے نام تے تسی مرکز دا نام رکھیا ہے، انہاں نے الوابل السیب دے اندر دلائل دے نال ذکر الہی دے 73 فائدیاں نو تحریر فرما دیتا ہے۔ ہن جیڑا بندہ چاہتا ہے نا کہ ذکر دے سارے فائدے مل جان، نماز دے فائدے مل جان، تسی کدی اس گل تے غور کیتا ہے؟ کئی لوگ نماز بھی پڑھتے ہیں، چگلیاں بھی کرتے ہیں، نماز بھی پڑھتے ہیں، بھیناں دا حق بھی مارتے ہیں، تسبیح بھی پھیرتے ہیں، بددیانتی بھی کرتے ہیں، رب رب بھی کرتے ہیں، پرائیویسی تنہائی انہاں دی پاک نہیں۔ وجہ کی ہے؟ وہ اہتمام نہ ذکر نہیں کرتے۔ خواتین توجہ فرمانا، کسے بابے ملنگ دے کول تانوں جان دی لوڑ نہیں۔ تواڈے چوں اگر کسے بندے دا موڈ ہے نا کہ شیخ صاحب میں چاہنا کہ جڑا میں ذکر کرنا او دا مینوں 100% نتیجہ ملے، تے او دے واسطے 2 3 4 اہتمام نے کریا کرو۔ وقت میرا ساتھ نہیں دے رہا، ورنہ میں تانوں اے بھی گل دس سکنا کہ تواڈے چوں اگر کوئی بندہ ذکر تو 100% رزلٹ لینا چاہتا ہے، او دے واسطے کرنے والا ایک کام ہے کہ ذکر تے ہمیشگی کریا کرو۔ کی کریا کرو؟ ادھے تے بولو ہمیشگی دا معنی کی ہے؟ لا حول ولا قوت الا باللہ۔ ایک باری سارے ایماندار نہ مینوں تعلیمن پڑھ کے سناؤ ہاں، جے میں توجہ نہ بیٹھے ہو سارے دی آواز نہیں، ایک دفعہ پھر ذرا مل کے مینوں پڑھ کے سناؤ ہاں۔ آئینی تسی نا فرشت چکی پھر دیو جی، بیٹیاں دا مسئلہ ہے، بیماری دا مسئلہ ہے، کاروبار دا مسئلہ ہے، فلانا مسئلہ ہے، فلانا مسئلہ ہے۔ میں اللہ پاک دی رحمت نو گواہ بنا کے آنا، تیرے مسئلے پہاڑاں دے برابر بھی نے نا۔ او کرما لیا ہمیشگی دے نال روزانہ کوئی 100 200 دفعہ، کو 500 1000 دفعہ، کو چلدا پھردا بہندا اٹھدا لا حول ولا قوت الا باللہ پڑھ دیا کر۔ مینوں قرآن و حدیث تو پتہ لگدا ہے لا حول ولا قوت الا باللہ دل دے شوق نہ پڑھن والا بندہ بند گلی چ بھی کھلوتا ہوئے، اللہ پاک انہوں اوتھے بھی رستے عطا کر دیتا ہے۔ لا حول ولا قوت الا باللہ بڑی کثرت محبت نہ پڑھو۔ یہ معنی پتہ کی ہے؟ لا حول دا میں دیسی معنی کرنا، دھیان رکھیا جے، میرے بابے بھی بیٹھے نے۔ لا حول دا معنی ہے لا حول، اللہ میں ہل بھی نہیں سکتا، اللہ میں، میرے ال ویکھو، اللہ میں ہل بھی نہیں سکتا، ولا قوت تے اللہ میں کسی شے نو پھڑ بھی نہیں سکتا الا باللہ، مگر اللہ تیری توفیق دے نال۔ ایک کلمہ توحید ہے۔ اگر زندگی چ کسے موقع تے تہاڈا موڈ بنے نا کہ اج اپنے رب دے سامنے عاجزی دی انتہا کرنی ہے، تکبر دی گچی مروڑ کے اللہ پاک دے سامنے بچھ جانا ہے، تے پھر لا حول ولا قوت الا باللہ ہمیشگی تے کثرت دے نال پڑھنا ہے۔ نبی پاک نے فرمایا عرش دے تھلے جڑے خزانے پہنے نا، یہ انہاں خزانیاں چو ایک خزانہ ہے۔ ایک روایت اندر نبی پاک نے فرمایا جنت دے خزانیاں چو ایک خزانہ ہے۔ اور لا حول ولا قوت الا باللہ دا معنی سمجھ آئے نا تے پھر پاویں محبت نہ سبحان اللہ کہہ دیں۔ یہ دا سادہ معنی پتہ کی ہے؟ لا حول ولا قوت الا باللہ، اللہ میرے پلے کچھ نہیں، ساریاں طاقتاں دا مالک تو ہے۔ تے جیڑا بندہ ہمیشگی دے نال کہندا ہے نا لا حول ولا قوت الا باللہ، اللہ میرے پلے کچھ نہیں، ساریاں طاقتاں دا مالک تو ہے، سارے ذرا مل کے بولو اللہ پاک پھر انہوں کلیاں چھڑ دا۔ یہ گل بھی میں بیان کر سکنا اگر مینوں وقت اجازت دے کہ ہمیشگی کرنی ہے۔ اچھا کہتے ہیں کہ دوسری شے دا بھی خیال کر لو نا تو پھر تے بڑیاں ہی برکتاں ملن۔ دوسری شے کیڑی ہے؟ ادعوا ربکم تضرعا وخفیہ، ادعوا ربکم تضرعا وخفیہ انہ لا یحب المعتدین۔
تنہائی چ ذکر کرنا ہے, پرائیویسی چ ذکر کرنا ہے. بیٹا اللہ نو ریاکار بندے پسند نہیں, جڑے لوکاں دے سامنے وقار دا خول چاڑ کے آ جاندے نے, لوکاں دے سامنے اپنے آپ نو بڑا نیک پیش کردے نے, لیکن تنہائی اندر اللہ پاک دا ذکر نہیں. اگر تسی میرے کو پوچھو نا کہ شیخ صاحب اپنی 25 سالہ 30 سالہ مطالعے والی زندگی دا خلاصہ بیان کر دیو 5 سیکنڈاں دے اندر, میری 25 سالہ زندگی دے مطالعے دا بیٹا نچوڑ ہی سونے دے پانی نہ جا کے لکھی. اپنی تنہائی چ ذکر کریا کر, گانے چھڑ دے, غیبتاں چھڑ دے, بچیا گندے مذاق کرنے چھڑ دے, چگلیاں چھڑ دے, تنہائی چ اللہ دا ذکر کریا کر. اللہ تیری زندگی دی مٹی بھی سونا بنا دے گا. جنی تیری زندگی اندر بربادی ہے نا بیٹا, پرائیویسی اندر ذکر نہیں, تنہائی اندر ذکر نہیں, تنہائی اندر سجدہ نہیں. باہر سورج جے میں اس طرح لگا رہا پھر تے میرے کو زیادہ تو زیادہ 22-23 منٹ رہ گئے نے, یہ بھی ختم ہو جانے نے. لو جی ہن میں صرف تواڈے سامنے 3 چیزاں بیان کرنا, ذرا مل کے دسو ہاں کنیاں چیزاں, پھر بولو کنیاں چیزاں. جی ہن تسی ادھے بولے تو میں 6 کر دینیاں جی, مل کے بولو ماشاءاللہ کنیاں چیزاں. 3. بیٹا ہسنا نہیں, وہ دی زبان ہی ہے. 3 چیزاں ہن میں بیان کرنا, لو پہلی دوسری تیسری سنو, پھر میں انشاءاللہ دعا کرنا. تے بڑی محبت دے نال جڑا میں سبق تانوں یاد کرانا ہے نا, والا ذکر اللہ اکبر, والا ذکر اللہ, لفظ اکبر تے تسی توجہ رکھنی ہے. اگر تسی چاہندے ہو ذکر شفا بن جائے, نماز شفا بن جائے, آ جڑی تلاوت سنی جائے نا شفا بن جائے, انقلاب پیدا کر دے, پھر ذکر کرن لگے ہیں, نماز پڑھن لگے ہیں, رب رب کرن لگے ہیں, تسبیح کرن لگے ہیں, 3 چیزاں دا خیال کرنا ہے. اب نالو پہلی بات فرمایا اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون. اللہ پاک فرماندے نے میرے بندیا در در دے جا کے دور دور کیوں کروانا ہے, اپنیاں جوان بیٹیاں جوان بہناں لے کے انہاں درباراں تے کیوں جانا ہے, انہاں مزاراں تے کیوں جانا ہے, انہاں ملنگاں کول کیوں جانا ہے. والا ذکر اللہ اکبر, اللہ پاک دا ذکر بہت بڑی چیز ہے, اللہ پاک دا ذکر بہت بڑی شفا ہے, اللہ پاک دا ذکر بہت بڑی رحمت ہے, اللہ پاک دا ذکر بہت بڑی برکت ہے. ذرا سبق سنائی اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ, سما پیدا کر ہاں, والا ذکر اللہ, پھر بولو والا ذکر اللہ, والا ذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون. اگر تو چاہنا ہے تیرا ذکر اکبر بن جائے, اگر تو چاہنا ہے تیرا لا حول ولا قوت الا باللہ ذکر بن جائے, اکبر بن جائے, اگر تو چاہنا ہے تیرا سبحان اللہ و بحمدہ اکبر بن جائے, اگر تو چاہنا ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اکبر بن جائے, اگر تو چاہنا ہے سبحان ربی الاعلی اکبر بن جائے. اور بیٹا مرکز ابن قیم دا سب نالوں پہلا پیغام ہے, اپنے ذکر اندر ٹھہراؤ پیدا کر, اپنا ذکر ٹھہر ٹھہر کے کریا کر, اپنا ذکر رک رک کے کریا کر, اپنا ذکر آہستہ آہستہ کریا کر. اور بیٹے لفظ دی ادائیگی اچھی کریا کر. اللہ دی عزت دی قسمیں جدوں دی تیرے ذکر دے اندر تیزی آ گئی ہے, جدوں دی تیرے ذکر دے اندر کالی آ گئی ہے, جدوں دی تیرے ذکر دے اندر ہے پھرتی آ گئی ہے, جدوں دا تو لفظ نو کتر کے پڑھنا ہے تے تیزی دے نال پڑھنا ہے, اللہ پاک نے تینوں ذکر دی برکت تو محروم کر دیتا ہے, ذکر دی شفا تو
محروم کر دیتا ہے. فرمایا اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون. لو جی ماشاءاللہ پہلی گل میں مکمل کر لئیے, سبق دی طرح یاد کرو. میرے ال طرح ویکھو نا ماشاءاللہ. بیٹے ذکر ٹھہر ٹھہر کے کرنا ہے. اچھا ہن میں تانوں نے ایک خرابی دسن لگا, تہاڈے جو کوئی بندہ ہسے نا, کیونکہ ہسن والی گل نہیں شرم والی گل ہے. کئی لوگ ذکر پتہ کیویں کردے نے, سبحان اللہ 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 سبحان اللہ. بیٹا کی پیا کرنا ہے پتر؟ علماء دا وقت بھی ضائع نہ کر تے اپنا بھی وقت ضائع نہ کر. جدی پشتی خرابیاں منتقل ہو گئی نے. نماز پیا پڑھتا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بیٹے ہسن والی گل نہیں. کی کرنا پیا؟ اے وٹو صاحب تشریف فرمان ہے نا, ایک دن میں مثال دے کے گل سمجھانا. بیٹا ذکر کرنا ہے کہ رب دی گستاخی کرنا ہے, فیصلہ تو کرنا ہے. میں وٹو صاحب نو یاد کرنا تے انہاں ول منہ بول کے کر کے جب میں اس طرح بولاں گا میرے ول ویکھیو وٹو صاحب تہاڈا کی حال ہے, کدوں آئے ہو, ماشاءاللہ طبیعت تہاڈی ٹھیک ہے, بچے تہاڈے کنے نے, بیوی تہاڈی کی امی تہاڈی. انہاں کہنا مول صاحب تہانوں کوئی بولن دا ادب نہیں, کوئی حیا نہیں تہاڈے وچ. بیٹا تو وقت بھی کڈیا ہے, بچہ ادھر وے, تو دکان بھی چھڈی ہے, تو بستر بھی چھڈیا ہے, تو وضو بھی کیتا ہے, او پتر تو ٹائم بھی دیتا ہے. نبی پاک علیہ السلام دے پارے میں ابو داؤد اندر پڑھیا, جامع ترمذی اندر پڑھیا, کانا یمدھا مدا. نبی علیہ السلام جدو اللہ دا ذکر کر دے, قرآن پڑھ دے, لفظ نو لمبا کر کے پڑھ دے. ایک روایت اندر میں پڑھیا نبی علیہ السلام لفظ نو کھول کے پڑھ دے. ایک روایت اندر میں پڑھیا نبی علیہ السلام ٹھہر کے پڑھ دے. اللہ دی قسمیں او پورے مجمع دے اندر ایک بابا اپنی اصلاح کر لے, ایک مائی اپنی اصلاح کر لے, ساڑھے سارے دی بخشش واسطے کافی ہے. نبی علیہ السلام اللہ پاک دا کیویں ذکر کر دے, قرأ الحمدللہ رب العالمین ثم یقف الرحمن الرحیم ثم یقف مالک یوم الدین ثم یقف. نبی علیہ السلام پڑھ دے الحمدللہ رب العالمین, پھر ٹھہر جاندے, پھر پڑھ دے الرحمن الرحیم, پھر ٹھہر جاندے, پھر پڑھ دے مالک یوم الدین, پھر ٹھہر جاندے. کیوں ٹھہر جاندے؟ جے تیری توجہ میرے والے تے میں تیرے جذبات دیاں گلاں کرن لگا. بندہ اللہ پاک دے سامنے قیدی بن کے کھلو گیا ہے تے آندا الحمدللہ رب العالمین. اللہ ساریاں تعریفاں تیریاں نے, اللہ ساریاں حمداں تیریاں نے. نہیں نہ پتر دیتا پھر بھی تعریفاں تیریاں کرنا, نہیں نہ صحت دیتی پھر بھی تعریفاں تیریاں کرنا. میری ماں تیرے حکم نہ موت آئی تے فوت ہو گئی, ماں میری لے گیا ہے, پھر بھی اللہ اس غم دی گھڑی چ میں تیریاں تعریفاں کرنا. اے حویلی لکھا دے باسیو تے مرکز ابن قیم اندر آنے والو, دکھاں دے اندر پچھیا رب دا بندہ ہاتھ بن کے جدو کہندا ہے الحمدللہ رب العالمین. اللہ میں تیرا غدار بندہ نہیں, اللہ میں تیرا بے وفا بندہ نہیں, اللہ میں تیریاں تعریفاں کرنا وا. الحمدللہ کہہ کے رک جایا کر. نبی پاک فرماندے نے, میں صحیح مسلم اندر پڑھیا ہے, جدو بندہ کہندا نا الحمدللہ رب العالمین, اللہ تیری اس بولی دا اتنا مل پاندا ہے. اللہ اپنے فرشتے اندر کہندے نے حامدانی عبدی, اور فرشتیوں میرے بندے نے میریاں تعریفاں کیتیاں نے. پتر نہیں دیتا پھر بھی تعریفاں کیتیاں نے, پتر دے کے لے گیا پھر بھی تعریفاں کیتیاں نے. اولاد والوں دکھی ہے پھر بھی میریاں تعریفاں کردا ہے, دھیاں والوں دکھی ہے پھر بھی میریاں تعریفاں کردا ہے. حضرات تیزی وقار وقت ساتھ نہیں دے رہا, تفصیل پھر کراں گا. پہلی گل مکمل ہو گئی ہے. ذکر ٹھہر کے کرنا ہے, ذکر رک کے کرنا ہے, ذکر آرام نال کرنا ہے, ذکر سہجے کرنا ہے. اور بیٹا کالیاں نے تیرا ستیہ ناز کر دیتا ہے. فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء
वल-मुनकर वलज़िक्रुल्लाहि। सारे बोलोगे तो इंशाअल्लाह मैं जल्दी ख़त्म कर दियांगा। वलज़िक्रुल्लाहि। अच्छा माशाअल्लाह पिंडा जो आए हो तो ना कल पिंडा वाले ने पूछना है सालाना प्रोग्राम होया है हज़रत रहील हाफिज़हुल्लाह दे मरकज़ इब्ने कय्यम दे अंदर ते मरकज़ इब्ने कय्यम दा पैगाम की सी? तुसी कहना मरकज़ ने एक ही पैगाम दिता है वलज़िक्रुल्लाहि। और दर दर से जाके धक्के खान की लोड़ नहीं और रिश्तेदारों के पिछे जाके खज्जल होने की लोड़ नहीं और लोगों के सामने जाके अपनी खुददारी रोलन की लोड़ नहीं। मुसल्ला बिछाया कर, ठहर ठहर के पढ़िया कर, रब अगे गुनगुनाया कर। अल्लाह फरमाते ने बंदिया ठहर ठहर के प्यार मुहब्बत नाल बुलाना तेरा काम है, तेरे मन दियां मुरादां पूरियां कर देना मैं रब्बुल आलमीन दा काम है। फरमाया उतलो मा ओहिया इलैका मिनल। असल च ना मैं चाहना इख्तिताम सोना होवे बार बार पता कुरान क्यों पढ़ना? कुरान पाक दा पढ़ना भी बाइसे रहमत है। फरमाया उतलो मा ओहिया इलैका मिनल किताबि व अक़िमिस सलात इन्नस सलाता तन्हा अनिल फहशाइ वल मुनकर वलज़िक्रुल्लाहि। मैं 2 प्रोग्राम करके आया, 2 शहरों चों आया, थकिया टुटिया आया, पिछली रात भी नहीं सौ सकिया, दिन भी नहीं सौ सकिया। और लेकिन अल्लाह की कसम जे लोगो इस जुमले अंदर इन्नी लज्जत जे, इस जुमले अंदर इन्नी चाशनी जे, इस जुमले अंदर इन्ना हौसला जे, इस जुमले अंदर इन्नी ताकत जे। अगर मैनू तेरे आराम का ख्याल ना होवे मैं फजर तक ही पढ़ता रवां। वलज़िक्रुल्लाहि अकबर। किथे रुलदा फिरना वलज़िक्रुल्लाहि अकबर। अल्लाह अज भी सुनदा ही, अल्लाह अज भी नामुमकिन नूं मुमकिन बनांदा ही। लेकिन तेरे ठहराव अंदर फर्क आ गया है, तेरे पढ़न अंदर फर्क आ गया है। वलज़िक्रुल्लाहि अकबर वल्लाहु यालमु मा तस्नऊन। लो जी माशाअल्लाह सारे आहिस्ता प्यार में बदला बोलियो। मैं कितनी गल्लां प्यार कर रही सन, एक बयान करती है, 2 रह गई ने, वो भी माशाअल्लाह 16-17 मिनट ही छोड़ लो फिर गल इंशाअल्लाह खत्म करिए। दूसरी गल ते जरा तवज्जो फरमाना। अगर तुहाडे चो कोई बंदा चाहता है शेख साहब नमाज़ां पढ़दियां 20 साल हो गए ने, 25 साल हो गए ने, जिक्र करदियां दरूद पढ़दियां रब रब करदियां चिट्टे आ गए ने पर कोई हलावत नहीं मिली, जिक्र दा मिठा नहीं लगा, 100% रिजल्ट नहीं मिले तो मैं की करा? हजरात पहली गल है ठहर ठहर के पढ़ना है, रुक रुक के पढ़ना है, आहिस्ता पढ़ना है। यार तू सजदे अंदर की करना है? सुभान रब्बियल आला, सुभान नहीं, सुभान रब्बियल आला, सुभान रब्बियल आला, सुभान रब्बियल आला। ठहर ठहर के सोनी अदायगी ना पढ़। ते दूसरी जड़ी गल है जिक्र दे वज़ाइफ दी दुनिया अंदर रीढ़ दी हड्डी तवज्जो फरमा लै। दूसरा करने वाला काम है जिदों भी अल्लाह पाक दा जिक्र करना है, जिदों भी नमाज पढ़नी है, जिदों भी दरूद पढ़ना है, जिदों भी ला हौला वला कुव्वता इल्ला बिल्ला पढ़ना है, जिदों भी दुआ करनी है, मेरे वेख जिदों भी जिक्र करना है उदों जिक्र चेक नहीं करना, जिक्र पूरे इतमाद ते यकीन नाल करना है। मेरे वेखी अल्लाह फरमांदे ने बंदिया सिर दे वालों तो लैके पैरों के नौवां तक गुनाहां च डुबे हैं, मैनू आवाज़ मारन लगा मेरे को यकीन का खजाना लैके आना तेरा काम है। कुदरत नाल तेरे नामुमकिन मुतालबे मुमकिन बना देना मैं रब्बुल आलमीन दा काम है। और तेरे यकीन अंदर कमी आ गई है, तेनू एक डॉक्टर की गोली ते यकीन है, तेनू कैप्सूल ते यकीन है, तेनू इन्हां टीकियां ते यकीन है, और तेनू इन्हां वकीलों के मशवरियां ते यकीन है, तेनू नबी पाक दियां दसियां हदीसां ते यकीन नहीं रहा, इन्हां अज़कार ते यकीन नहीं रहा। भट्टू साहब मैं कई लोगों को देखिया एक टोले का बेड़ा गर्क हो गया, पता की आंदा है अस्तगफिरुल्लाह अल इयाज़ु बिल्लाह। मैं इत्थों तक कई लोगों को सुनिया शेख अब्दुल हलीम पता की आंदे ने जी साड़ी ते रब सुनदा ही नहीं। हुण जेड़ा बंदा ये गल अल्लाह दे बारे कवे ते अपने अंदर अकीदा रखे कि रब मेरी सुनदा नहीं, दस दे पल्ले ईमान की बचिया, इस्लाम की बचिया। अच्छा एक टोला कहता कि साड़ी रब सुनता नहीं,
تے جے سانو اللہ پاک نے اس غلیظ عقیدے تو بچایا تے ساڈے کئی لوگ پتہ کی آندے نے ہاں راسک صاحب راتی آئے سن وظیفہ دس کے ٹر گئے نے چلو پڑھ کے ویکھ لینے ہیں چیک کر لینے ہیں رب رسول دی گل چیک نہ کریا کر ویکھیا نہ کر پورے یقین نہ پڑھیا کر یقین دی گل آئی ہے تے 16واں پارہ دے سورہ مریم میرے سامنے آ گئی ہے کہ اشارہ کرنا چاہنا یقین نال ذکر کرو دے اندر بڑی طاقت ہے سن یقین والے ذکر جے کنی طاقت ہے فرمایا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادا ربہ نداء خفیا قال رب انی وہن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا حضرت زکریا فرماندے نے یا اللہ آوازاں مار دیا سر دے سارے وال سفید ہو گئے نے تے ہڈیاں جواب دے گئیاں نے وَلَمْ أَكُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا پر اللہ پاک اج بھی میں تیرے تو نا امید نہیں اج بھی میرا یقین قائم ہے کہ میرا اللہ مینوں خیر پائے گا میرا اللہ میرے من دیاں مراداں پوریاں کرے گا اور مرکز ابن قیم اندر آنے والوں حضرت زکریا بابے نے یقین نال اللہ پاک نو پکارے ہیں اللہ پاک نے فرمایا حسورا اسی پاک بعد بیٹا عطا کرانگے فرمایا نبی عطا کرانگے تے او دا نام یا ہوئے گا بیٹا تواڈا ہوئے گا تے نبی ساڈا ہوئے گا تیرا یقین ہی کوئی نہیں رہ گیا بیٹا چیک کردہ پھرنا اللہ دیاں گلاں چیک کردہ پھرنا اللہ دے رسول دیاں گلاں 2 دن پڑھنا ہے 3 دن ناغا کر دینا ہے 3 دن پڑھنا ہے 4 دن ناغا کر دینا ہے یقین دے نال اللہ دا ذکر کر یقین دے نال دعا کر جدوں ہاتھ چکے نا تیرے انگ چوں آواز آئے کہ پورے علاقے واڑیاں نو اللہ خالی لٹا سکتا ہے ذرا مل کے بولو سارے بولیو پر میرے اللہ نے مینوں خالی لٹانا قاری صاحب میں تے کہنا اگر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم وقت دے نبی پاک کولوں بھی جواب مل جائے تے بندے نو پھر بھی رب تے یقین رکھنا چاہیے سیدہ خولہ رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ کی پیغام دیندا ہے ایتھے سارے سودے یقین دے نے ایتھے ساریاں لذتاں یقین دیاں نے بے یقینی دے نال بندے نو کچھ نہیں ملدا پاویں ایک رات اندر سارا شبینہ پڑھ لوے جتنے مرضی اذکار پڑھ لوے اللہ فرماندے نے یقین دے نال مچھلی دے پیڑ ایک واری آواز مارنا تیرا کام ہے آزادیاں تے رہائیاں دے دینا اللہ فرماندے نے میں رب العالمین دا کام ہے خواتین تشریف فرمانے آخر تے میں انہاں میں پیغام دے دینا سیدہ خولہ رضی اللہ تعالی عنہ بیان فرمان دیا نے آخر عمر ہو گئی ہے تے حضرت سالبہ رضی اللہ تعالی عنہ میرے خامد نے میں کہہ دیتا ہے تسی میرے تے اس طرح ہی حرام ہو جے میں میرے تے میری ماں حرام ہے دورہ جاہلیت دے اندر اگر کوئی بندہ زہار کر لیندہ تھی وہ دی بیوی ہو دے تے حرام ہو جاندی سیدہ خولہ فرمان دیا نے میریاں تے راتاں تے میرے دن بے قرار ہو گئے آخر عمر وڈیری عمرے کیڑے پاسے جامانگی فرماندیاں نے چل دیاں میں نبی علیہ السلام دی خدمت دے اندر پہنچیاں سیدہ خولہ نبی علیہ السلام نے آکے سارا واقعہ سنایا اللہ دے نبی علیہ السلام جی میں نے دے سال بانے یا گل کہہ چھڑیے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سنیا کہ نبی علیہ السلام نے اللہ والوں کوئی امر نہیں ملیا اللہ والوں کوئی حکم نہیں ملیا کہ نبی علیہ السلام فرمانے نے خولہ میں اس معاملے اندر کچھ نہیں کر سکتا جنی دیر تک اللہ دا کوئی امر نہیں آئے گا میں جواب نہیں دے سکتا کن کھولے آجے میری او بیٹی او اللہ دا واسطہ ہن میں تقریر ختم کر لگا آخری گلاں نے ہو سکتا ہے تیرے دل وچ میری گل اتر جائے بیٹا جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مائی خولہ نو جواب دیتا ہے تے سیدہ عائشہ فرماندیاں نے مائی خولہ آسمان وال ویندی ہے تے نالے کہندی ہے اشکو الاللہ سالبتا اشکو الاللہ سالبتا
میں سال بعد دیاں شکایتاں اپنے رب نو لانیاں، میں سال بعد دیاں گلاں اپنے رب نہ کرنیاں، تے سیدہ فرماندیاں نے مینوں صحیح گلاں سمجھ نہیں سن آ رہیاں، پر ایڈے یقین نال چیخ مار کے سیدہ خولا نے رب نو پکاریا ہے، تے نال ہی جبریل وہی لے کے آ گئے، قد سمع اللہ قول التی تجادلک فی زوجها وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر۔ یقین نال اپنے رب یقین والیاں گلاں اللہ رد نہیں کردا، جن نے یقین نال پکارے گا اللہ اونیاں برکتاں۔ اچھا میں شروع تے ایک وظیفہ دسیا ہے نا، پھر ذرا مینوں پڑھ کے سنایا جے لا حول ولا قوت الا باللہ، سارے ذرا محبت نال ایک دفعہ پڑھ کے سناؤ ہاں۔ اچھا اینو پرائیویسی اندر تنہائی اندر پڑھنا ہے تے پورے یقین نال پڑھنا ہے۔ تیری زندگی دا کوئی ایسا مشکل مسئلہ نہیں جیڑا اللہ لا حول ولا قوت الا باللہ دی برکت دے نال حل نہ کرے۔ کچھ نہیں ان تویسات اندر، کچھ نہیں ان چھلیاں اندر، کڑیاں اندر، تاکیاں اندر، پھاپیاں اندر، درباراں اندر، مسارہ اندر، یقین دا خزانہ لے کے مسلح تے آیا کر، ٹھہر ٹھہر کے اپنے رب نال گلاں کریا کر۔ اللہ فرماندے نے میں رحمتاں تے برکتاں دے سارے دروازے ہی کھول دیا۔ یقین ہی کوئی نہیں رہ گیا بیٹا، یقین لے کے اپنے رب نو پکارا۔ آخری گل سن لے پھر انشاءاللہ میں دعا کرنا۔ پر والا ذکر اللہ اکبر، ذرا سبق منو سنانا۔ فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ شیخ حسری صاحب جیڑا آخر تے جملہ ہے نا واللہ یعلم ما تصنعون، اے اگر سمجھ نہ آئے تے سمجھ لے لطف جیڑا ہے نا یہ ادھا رہ جائے گا، ادھا فائدہ ختم ہو جائے گا۔ واللہ یعلم ما تصنعون سمجھن دی کوشش کر۔ اللہ فرماندے نے والا ذکر اللہ اکبر، اللہ دا ذکر اکبر ہے، سب نالوں بڑی چیز ہے۔ واللہ یعلم ما تصنعون دا معنی ہے کہ بندہ مسلح تے بہ کے کلا بہ کے کنے یقین نال مینوں پکاردا پیا، جگ نہیں جاندا میں او دا رب جاننا۔ اللہ فرماندے نے مینوں پتہ ہے میرے نال کنے یقین نہ پیا گلاں کردا ہے، میرا کنا وفادار بندہ ہے۔ تو کدی او دے دارے اُتے آیا ہی نہیں، یقین تے پیار نہ بلایا ہی نہیں، انہیں بخش دیتے پنگی تے چور بندے آ یاری دلوں دلوں رب نال جوڑ بندے آ، ذکر پروردگار دا نہ چھوڑ بندے آ۔ آخری گل سنا کے انشاءاللہ میں دعا کرنا۔ فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ تیسری گل بھی پلے بن لے، جو چاہنا نا نماز تیری شفا بن جائے، ذکر تیرا شفا بن جائے، کسے دے دم کرے تے اللہ 100% رزلٹ عطا کرے۔ بیٹا جو چاہنا ہے نا اللہ تینوں ککھاں دی کلی چو لذت عطا کرے جڑی بادشاہاں نوں محلاں چ بھی نہیں لبدی۔ پہلی گل ہی ذکر ٹھہر ٹھہر کے کرنا ہے، دوسری گل ہی ذکر یقین دے نال کرنا ہے، تے تیسری تے آخری گل اے وے نماز پڑھنا ہے، قرآن پڑھنا ہے، ذکر کرنا ہے۔ تیسری گل اے وے اللہ پاک دا ذکر معرفت نہ کریا کر، سمجھ کے کریا کر، اے مانے تے غور کر کے کریا کر، ترجمہ سمجھ کے کریا کر۔ جیڑا بندہ مانے تے مفہوم تے ترجمے تے غور کر کے ذکر کردا ہے، اللہ ذکر دی مٹھاس عطا کر دیندے نے۔ تینوں پتہ ہی کوئی نہیں فجر اندر قاری صاحب نے کی قرآن پڑھیا ہے، تینوں پتہ ہی کوئی نہیں عشاء کی پڑھیا ہے۔ اگر تسی مائنڈ نہ کرو
میں اتوں قاری صاحب ماشاءاللہ مہمانوں تو پچھوں اگر شروع ہو جاواں نا انج گھوم کے آواں دسو ہاں میں تہاڈے چوں کنے ایک بندے کھڑے کراں اللہ دی قسمیں انہاں دی قرآن نال بے وفائی دا عالم ہے وے انہاں نوں سورت رحمان دا ترجمہ بھی نہیں آوندا سورت واقعہ دا ترجمہ بھی نہیں آوندا سورت دہر دا ترجمہ بھی نہیں آوندا جیڑا بندہ نماز پڑھدا ہے چغل خور ہے ذکر کردا ہے چغل خور ہے ذکر کردا ہے خفیہ شرارتاں کردا ہے حرام کھاندا ہے زبان درازی کردا ہے او دی وجہ ہے او دی نماز بھی رٹے والی قرآن بھی رٹے والا رٹے رٹائے قرآن دے نال رٹی رٹائی نماز دے نال انسان دا من اجلا نہیں ہوندا انسان دی تربیت نہیں ہو سکتی اگر تو چاہنا رب تینوں ذکر دی مٹھاس عطا کرے مرکز ابن قیم دے طلبہ تینوں پکار پکار کے کہہ رہے ہیں قرآن دا ترجمہ پڑھ نماز دا ترجمہ پڑھ اور جنہ پنڈاں چ آئے ہو نا اگر کچھ نہیں کر سکتے تو انہوں میں اللہ دا واسطہ دے کے کہنا کم از کم اپنی مسجداں اندر اذکار کلاس قائم کرو شیخ صاحب اگر مساجد دے اندر سروے کیتا جائے نا نمازیاں دا صبح جا کے چیک کرو جڑے ایم مساجد تشریف فرما نے جے تہاڈی مسجد مستقل نمازی ہوندے نے نا 15 تے 14 نمازی تہاڈی مسجد دے ایسے نکلنے نے کہ ذکر کردیاں بڈھے ہو گئے نے لیکن انہوں نے صبح دے اذکار دا ترجمہ نہیں ہوندا شیخ اکرم رحیل صاحب حفظہ اللہ تعالی وٹو صاحب اور دیگر جڑے ذمہ داران تشریف فرمانے ایسی کمیٹی قائم کرو ایسی لجنہ قائم کرو تہاڈی حویلی لکھا دے پورے علاقے دے اندر کوئی ایسی مسجد نہ ہوئے جے دے اندر اذکار کلاس قائم نہ ہوئے 3 روزہ اذکار کلاس 8 روزہ اذکار کلاس اذکار الصباح والمساء واللیل صبح و شام رات دے اذکار ترجمے دے نال سکھلاؤ پر رٹا رٹایا سبحان اللہ بابے حمدے ہی پڑھتے رہندے نے لوگ ساری زندگی شرک دے گدے تے بھی سوار رہندے نے رٹے رٹائے ذکر دے نال عقیدہ نہیں بدلدا ورنہ قاری صاحب یقین کرو بندے نو سبحان اللہ بابے حمدے ہی سمجھ آ جائے نا میں رب کبریا دی کبریائی نو گناہ بنا کے کہنا اور آخری گل کر کے انشاءاللہ گل ختم کر دینا وقت مکمل ہو گیا سبحان اللہ بابے حمدے ہی کتے مسلمان نو سمجھ آ جائے نا او دا گاٹا کٹیا جا سکتا ہے رب دے نال او شرک نہیں کر سکتا کی معنی ہے سبحان اللہ بابے حمدے ہی دا میں سادہ معنی کر دینا سبحان اللہ بابے حمدے ہی دا معنی ہے کہ ساریاں خوبیاں میرے رب اندر موجود نے کوئی خیر دی خوبی ایسی نہیں جیڑی میرے رب اندر موجود نہ ہوئے بابے حمدے ہی دا ایمان ہے نا کہ خیر دیاں ساریاں تعریفاں ساریاں صفتاں میرے رب اندر موجود نے کہ سبحان اللہ مانا ہے سبحان اللہ میرے اللہ دی ذات بھی عیباں تو پاک ہے سارے مل کے بولے ہن چپ نہ رہا جے میرے اللہ دی ذات بھی عیباں تو سارے بولو میں پھر دعا کراں میرے اللہ دی ذات بھی عیباں تو میرے اللہ دی بات بھی عیباں تو سارے بولو میرے اللہ دی شریعت بھی عیباں تو مینوں اللہ نے جس حال چ رکھیا ہے نا لا گلا تا ولا شکوا تا کوئی اللہ سے گلا شکوا نہیں میرے بارے میرے اللہ دا فیصلہ ظلم تو پاک ہے اچھا میں شیخ صاحب ایک سوال کرنا کہ سبحان اللہ بابے حمدے ہی پڑھ کے کہنا ہے کہ ساریاں تعریفاں رب چ نے تے ہر قسم دے عیب تو پاک رب ہے تے آ جڑے بابے حضور نے جنہاں نے لٹاں چھڑیاں نے نماز کدی چکھی نہیں قرآن کدی پڑھیا نہیں سر دے بالا تو لے کے پیراں دے نوماں تک ایپاں چ ڈبیا ہے جوان دھیاں نو لے کے اے دے قدماں چ کیوں بہنا ہے سبحان ذات نو چھڈ کے کنہ دے سامنے جھکنا جڑے نہ خود غسل کر سکے نہ کفن دے سکے نہ جنازہ پڑھ سکے نہ قبر اندر اپنے آپ نو رکھ سکے سبحان اللہ و بحمدہ ہی سمجھ آ جائے تیرے بر صغیر پاک و ہنچوں قبر پرستی ختم ہو جائے شرک ختم ہو جائے غیر اللہ دی پوجا ختم ہو جائے بر صغیر پاک و ہند دی اندر ویڈیو بن رہی ہے سی ڈی اندر میں پیغام دینا چاہنا بر صغیر پاک و ہند مولویاں نے سب نال بڑا اسلام دے نال ظلم ہے کیتا ہے کہ مسلمانوں نو قرآن دا ترجمہ نہیں پڑھن دیتا نماز دا ترجمہ نہیں پڑھن دیتا ورنہ اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا کتے بندے نو ایت الکرسی دا ترجمہ سمجھ آ جائے نا پا جی گاٹا لوا
سکتا ہے لیکن غیر اللہ نو سجدہ نہیں کر سکتا. ایت الکرسی بھی پڑھنا ہے, ولی بھی رب دے شریک کرنا ہے, نبی بھی رب دے شریک کرنا ہے, در در تے جا کے چکنا ہے. ارادہ تو میرا بڑا سی کہ میں تو اپنا پیار محبت دیاں بڑیاں ہی گلاں کراں, لیکن چونکہ وقت بہت زیادہ ہو گیا ہے, اگر تھی چاہتے ہو نا تو رزلٹ سونا ملے تو سبق ذرا میں سناؤ. پہلی گل یہ کہ ذکر ٹھہر ٹھہر کے کرنا ہے, ذرا سارے بولو گا آرام آرام نہ بیٹا کرنا ہے, کو اگ بجھانی ہو جا کے. دوسری گل ذکر پورے, پھر بولو یقین نہ, کہتے تو یقین نہ پڑھا 4 دن لا حول ولا قوت الا باللہ حسبنا اللہ و نعم الوکیل. 4 دن یقین دے نال پڑھ, یقین دے نال اپنے گھر سورۃ البقرہ دی آخری دو آیتاں پڑھ. تواڈے چوں اگر کوئی بندہ کھڑا ہو کے کہے نا شیخ صاحب کو ایسا ذکر آئی دس دیو کہ ساری زندگی جادو میرے گھر نہ بڑھے, نظر بد میرے گھر نہ بڑھے. خواتین توجہ فرمانا, یقین دے نال ڈیلی 100 واری پڑھ دیو. کنی واری؟ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. کن کھولی, اکھ چکی, میرے ال ویکھی. نبی پاک فرماندے نے جڑا بندہ 100 واری ڈیلی پڑھ لیندا ہے نا او دے گھر شیطان نہیں وڑدا, جادو نہیں وڑدا. تے نبی پاک نے فرمایا بابے آدم تو لے کے عیسیٰ تک, عیسیٰ تو لے کے میرے تک, نبیاں نے اللہ دے جننے بھی ذکر کیتے نے نا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. نبی پاک فرماتے نے سارے نبیاں دے ذکراں نالوں سب نالوں افضل ذکر ہے. ایک باری پڑھ کے سناؤ. ہاں نعرے مارن جو بڑے شیر ہو, سبحان اللہ کہیں جو بڑے شیر ہو. تعلیمن تو انہوں میں سکھا رہے ہیں, ذرا بیدار ہو, پھر میں دعا کر رہا ہوں. ایک باری پڑھ کے سناؤ. ہاں ماشاءاللہ. کسے چھلے کڑے دھاگے تو مل کے بولو بابے دی لوڑ. ذکر والا ذکر اللہ ہی, انج نہیں والا ذکر اللہ ہی. اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون. جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا, اوہی میں لینا. میریاں تیریاں آکڑاں کس کارے, تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا. سدا آیا تے بکلا مار ٹرنا, نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا مسافرہ کی جھگڑا, مل کے بول نہ تو رہنا. ادھر ویکھ, اج پھوک نکل گئی نا, اج پھوک نکل گئی نا, ساہ والی ڈوری ٹوٹ گئی نا, تے بچیا کسی نے قبر تے پھیرا بھی نہیں پانا. وٹو صاحب میں ایک بچے نے پوچھیا تیرے ابو فوت ہوئے نے کنا عرصہ ہو گیا ہے, اور میرے ال ویکھیا جے, مینوں کہنے لگا شیخ صاحب 6 سال ہو گئے نے. تے میں کہا ابو دی قبر تے کدوں دا گیا ہے؟ تھلے سر سڑتا سو, شرم دا مارا بولے نا. میں کہا ابو دی قبر تے کدوں گیا ہے؟ آندا ہے شیخ صاحب کی دساں شرم آندی ہے, دنیا دے کماں چ یہو جہا کھب گیا. 4 سال ہو گئے نے ابو دی قبر تے ایک بھی پھیرا نہیں لگا. اے خفیہ ذکر, قبر دا چراغ ہی, قبر دا دیوا ہی خفیہ ذکر. کسے نو نہ پتہ لگن دے دیہاڑی جی کنی واری حوقلہ پڑھ لینا ہے. اے لا حولا ولا قوت الا باللہ کہتے ہیں حولقہ یا حوقلہ. کسے نو نہ پتہ چلے لا حولا ولا قوت الا باللہ, چلدا پھردا کنی 1000 دفعہ پڑھ لینا ہے. درود پڑھیا کر. جڑے بابیاں نے نا شیخ صاحب لمیاں چوڑیاں پڑھائیاں نہیں ہوندیاں, وہ 4 کلمے پڑھ دے رہو, تفصیل پھر انشاءاللہ میں کراں گا. سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ ایکو یاری کلے رب والی, باقی یاریاں سب خواریاں نے. تے جنہ رب دیاں یاریاں چھڑ دتیاں انہاں جتیاں بازیاں بھی. اینا یاراں نے تیرا چجنا جنازہ بھی نہیں پڑھنا. پوتا میں کدے بھلیکے چ نہ ماریا جائیں. تے گل سن, میں اتھوں گل شروع کیتی ہوں.
ਇੰਨੀ ਤੈਨੂੰ ਉਮਰ ਮਿਲੀ ਏ, ਜੇ ਇੱਕ ਰੱਬ ਵੀ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਰਾਜ਼ੀ ਨਾ ਹੋਇਆ ਤੇ ਦੱਸ ਤੇਰੀ ਉਮਰ ਕਿਸ ਕੰਮ ਆਈ। ਇੰਨਾ ਕੁਛ ਰੱਬ ਨੇ ਤੈਨੂੰ ਦਿੱਤਾ, ਜੇ ਇੱਕ ਰੱਬ ਨਾ ਤੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰ ਸਕਿਆ। ਰੱਬ ਉਹਨਾਂ ਤੇ ਰਾਜ਼ੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਿਹੜੇ ਤਨਹਾਈ 'ਚ ਹਰਾਮਜ਼ਦਗੀਆਂ ਕਰਦੇ ਨੇ, ਅਵਾਰਾ ਔਰਤਾਂ ਦੇ ਗਾਣੇ ਸੁਣਦੇ ਨੇ, ਨਜਾਇਜ਼ ਤਲਕਾਤ ਕਰਦੇ ਨੇ, ਜ਼ਿਨਾ ਕਰਦੇ ਨੇ, ਕਾਲੀਆਂ ਬਾਤਾਂ, ਕਾਲੀਆਂ ਰਾਤਾਂ, ਕਾਲੇ ਮੈਸੇਜ ਕਰਦੇ ਨੇ। ਇਹਨਾਂ ਬੇਗੈਰਤਾਂ ਬੇਹਯਾਵਾਂ ਤੇ ਰੱਬ ਰਾਜ਼ੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਦਯੂਸ ਬੰਦੇ ਦੇ ਰੱਬ ਰਾਜ਼ੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਨਜਾਇਜ਼ ਤਲਕਾਤ ਤੋਂ ਬਚ, ਹਰਾਮ ਤੋਂ ਬਚ, ਜ਼ਿਨਾ ਤੋਂ ਬਚ, تنہائی اندر اللہ پاک دا ذکر کر۔ میں شیخ اکرم رحیل صاحب حافظہ اللہ تعالی وٹو صاحب اور مسجد دے مرکز دے اساتذہ طلبہ سب نو مبارکباد پیش کرنا۔ بڑا ہی ماشاءاللہ تاریخ ساز پروگرام ہویا ہے۔ اللہ پاک جنہ بچیاں نے قرآن پڑھے ہے سینے ٹھنڈ پائیو، اللہ انہاں بچیاں نو ابن قیم بنا دے۔ سارے نہیں بول دے، میں تقریر پھر شروع کر دینی جی، سارے محبت نہ بولو، اللہ پاک انہاں نو ابن قیم بنا دے۔ اجے بھی نہیں بولے، اللہ انہاں نو ابن قیم بنا دے، اللہ انہاں بچیاں نو ابن تیمیہ بنا دے، اللہ انہاں بچیاں نو احمد بن حنبل بنا دے، اور اللہ پاک اس ادارے نو قیامت تک قائم اور دائم فرما دے۔ اے رب دے قرآن دے وزیر نے، نبی پاک دی حدیث دے وزیر نے، انہاں نہ پیار کریا کر، انہاں نہ محبت کریا کر، انہاں نو سینے لایا کر۔ تو سونے دے چمچیاں چ بھی انہاں نو کھلائیں، انہاں دی عزت دا حق نہیں ادا کر سکدا۔ دعا کرو جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ کافی ساتھیاں میں نے دعا واسطے آکھیا ہے کھبے سجے نہ ویکھیا کرو، اختتام اچھا کریا کرو۔ میں ویکھیا کئی موقعوں تے میں دعا کر رہا ہوں، کوئی اتے ویندا ہے، کوئی تھلے ویندا ہے، کوئی کھبے ویندا ہے، کوئی سجے ویندا ہے۔ پتر کھبے سجے ویکھنا کچھ نہیں لبدا، سونی جی دعا کر چھڈو۔ اللہ پاک جڑے بیمار نے شفا عطا فرما، جڑے بے اولاد نے اللہ نیک اولاد عطا فرما۔ خواتین دی خدمت اندر بھی گزارش ہے دعا کر دیو، اللہ اس مرکز ابن قیم نو قیامت تک آباد فرما۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم اللہم انت ولینا فی الدنیا والآخرہ وانت رحم الراحمین اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم بارک علی محمد وعلی آل محمد اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الآخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین وانت الوجوہ للحی القیوم۔ سونے اللہ اپنی رحمت نہ سانو معاف فرما، جنہیں مرد و خواتین آئے نے اللہ سب نو معاف فرما۔ انہاں چو جل کول باپ نہیں او دے باپ نو معاف فرما، او دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ اللہ جل کول ماں نہیں او دی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ اے میرے اللہ جنہ دے ماں باپ فوت ہو گئے نے کروٹ کروٹ جنت نصیب فرما۔ اللہ جڑے بیمار نے شفا عطا فرما۔ لو جی میں ایک دعا کرنا ذرا محبت نہ آمین کیا جے، اللہ سانو ساری زندگی کسی دا محتاج نہ کرے۔ پھر بولو اللہ ایکسیڈنٹ تو محفوظ فرما، اللہ معذوری تو محفوظ فرما، اللہ محتاجی تو محفوظ فرما، ہسپتالاں دے تکیاں تو محفوظ فرما۔ شیخ محترم نے بھی یاد کروایا ہے، میرا اپنا بھی دل کردا سی، دلوں کے دعا کر چھڈو۔ اے میرے اللہ جنہ کو پتر نہیں، اللہ اپنی رحمت نہ پتر عطا فرما۔ بڑھے والے زکریا تے ابراہیم نو دین والے پروردگارا، جنہ پیڑا کو ویر نہیں اللہ انہاں پیڑا نو ویر عطا فرما۔ اللہ اے جنہیں آئے نے تیرے در تو علاوہ انہاں دا در کوئی نہیں، تیرے گھر تو علاوہ انہاں دا گھر کوئی نہیں۔ اللہ اے مسجداں نال پیار کر دینے، حافظاں نال پیار کر دینے، علماء نال پیار کر دینے، تیرے توحید پرست بندے نے۔ اللہ جنہ کو پتر نہیں اللہ نیک پتر عطا فرما، اللہ پیڑا نو ویر عطا فرما۔ اللہ بچیاں والیاں دے بچیاں نو قرآن دا امام بنا،
حدیث دا امام بنا اللہ جڑے اساتذہ تے پڑھاندے نے انہاں دے مال جان تے دودھ پت اندر برکتاں فرما انہاں نوں عزت شان والی زندگی نصیب فرما جڑے بچے پڑھدے نے اللہ انہاں نوں قرآن و حدیث دا امام بنا اللہ اے جننے آئے نے جتھوں آئے نے انہاں نوں زم زم پلا رج رج پلا تے اللہ مکے صدقے پلا اللہ زمزم پلا رج رج پلا تے مدینے صدقے پلا اللہ مکے مدینے دیاں زیارتاں نصیب فرما اللہ سانو مکے مدینے دا رائی بنا اے میرے اللہ جے کوئی مقروض آیا تے او دے قرضے ادا فرما کوئی نماز اندر غفلت کر دے اللہ پائیں ٹائم دا نمازی بنا اللہ جننے احباب جتھوں آئے نے جنی محبت لے کے آئے نے اللہ انہاں دیاں جھولیاں مغفرت دے خزانیاں نہ مالا مال فرما اللہ سارے نیکوکار نہیں کئی میرے ورگے نکمے گناہگار بھی نے اللہ نیکاں دی برکت دے نال ساڑے جیسے نکمے دے گناہگاراں نوں بھی معاف فرما اللہ ایدہ پروگرام قبولیت دا ذریعہ بنا اللہ بخشش دا ذریعہ بنا اللہ ریا دی لعنت و محفوظ فرما رج رج کے لا حول ولا قوت الا باللہ پڑھن دی توفیق عطا فرما لو جی اور دعا ختم ہو چلی جے محبت دے نال اختتام کر دیو اللہ فلسطینیاں دی مدد فرما سارے بولو جاگ کے بولو اللہ فلسطینیاں دی مدد فرما اہل غزہ دی مدد فرما اللہ اسرائیلی صہیونی یہودیاں دا بیڑا غرق فرما اللہ رات دا آخری پیرے تیرے قرآن دے حافظ بچے چیخ چیخ کے اللہ تیرے کلو دعا کر رہے نے فلسطینیاں دے حق اندر اللہ اسرائیلی یہودیاں دا بیڑا غرق فرما اللہ انہاں دے عذاب نازل فرما جنہ ہتھاں دے نال بمباری کر دے اللہ انہاں دے ہتھاں نو شل فرما اللہ انہاں نو تباہ و برباد فرما اللہ امت مسلمانوں غلبہ نصیب فرما اللہ امت مسلمانوں بیداری نصیب فرما اللہ زندگی شان والی دے دے اللہ سانو موت ایمان والی دے دے اللہ زندگی رحمت والی دے دے موت شہادت والی دے دے اڈیاں رگڑ کے بھی اللہ مرنا ہے اللہ شہادت دی موت نصیب فرما دے ایک دعا میں کرنا دلوں کے آمین کیا جائے اللہ تنہائی پاک کر دے اللہ اگر کوئی ویر پرا نجائز تلقاہ چ پھسے ہے یا اللہ انہیں دے اپنے پیروں دے کمڑا مار لیا ہے کھوتا ہی کھوج سٹ لیا ہے اللہ تنہائی دے معاملے پاک فرما دے اللہ نکاح والا رستہ اختیار کرن دی توفیق دے دے اللہ زنا دی لعنت تو محفوظ فرما اللہ پاک باز بن کے دنیا تو جان دی توفیق عطا فرما ساڑیاں بیٹیاں نو پاک دامن بن کے اللہ دنیا تو جان دی توفیق عطا فرما اے میرے اللہ وضو دی حالت اندر موت نصیب فرما آخری نماز بھی با جماعت پڑھن دی توفیق عطا فرما اللہم انا نسألک جنت الفردوس اللہم انا نسألک بفضلک جنت الفردوس اللہم انا نسألک برحمتک جنت الفردوس ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ علی النبی